ਅਸੀਂ ਹਲੀ ਤੇ ਗਜ਼ਵਾ ਹਿੰਦ ਹੋਣਾ ਹੈ ਹਲੀ ਤੇ ਗਜ਼ਵਾ ਹਿੰਦ ਵੀ ਹੋਣਾ ਹੈ ਤੇ ਫਿਰ ਅਸੀਂ ਗਜ਼ਵਾ ਹਿੰਦ ਕਿਵੇਂ ਜਿੱਤਾਂਗੇ ਅਗਰ ਸਾਡੀ ਕਫੀਅਤ ਰਹੀ حضرات دی مقام توجہ فرمانا تے پھر تیرا تے میرا ذہن کی ہونا چاہیے میری زندگی کا مقصد کفیت یار اگر ایک کفیتاں پیدا ہو جان تے پھر کی ہوے گا ایک کفار بات بات اتوار اس طرح دا کوئی بھی مظاہرہ نہیں کر سکن گے ساڑیاں حکومتاں انہاں دیاں غلام ہو رہیاں نے کہندیاں نے یار سانوں پیسے دے دو اسی مارے جا رہے ہاں اسی دیوالیا ہوئے جا رہے ہاں ساڈا گھر کو رہا بیڑا حضرات دی مقام جڑا رب تے رب دے رسول دا در چھوڑ دیندا اے ہوندا بیڑا ونج ونج گھر کو جاندا اے کافر جنہاں میں تار دے رہن حضرات دی مقام انہاں دے اک بیڑے کدی وی تر دے نہیں اگر ٹائٹیں کیڑے نا او کافراں دا بیڑا گھر کو جاندا اے حضرات دی مقام صدی بیت گئی اے لیکن سائنس دان کوشش کردے پے نے اوتے لے آن دی لیکن اوتے نہیں آوندا پیا جن رب العالمین فرماندا کل من علیھا فان ويبقى وجه ربك ذو الجلال والاكرام رب فرماندا الله لا اله الا هو الحي القيوم رب فرماندا لله ملك السماوات والارض رب فرماندا تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير حضرات دی مقام سین کافران دے غلام بن گئے اے کافران شاعر اسلام اللہ دا پاک کلام محمد مصطفیٰ دیاں گستاخیاں کر کے ساڈا ایمان نو چک کیتا حضرات دی مقام تے پھر او بتے جا رہے نے اگے بڑھدے جا رہے نے کہندے نے مسلمان مر گئے اپنے محبوب دا طریقہ چھڑ کے مر گئے قرآن دی تلاوت چھڑ کے قرآن دی تعلیمات نو چھوڑ کے مر گئے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے طریقے نو چھڑ کے مر گئے اہل بیت اطہار دے طریقے نو چھڑ کے مر گئے صدیقین شہداء صالحین دے پیروی نو چھڑ کے مر گئے حضرات دی مقام اولیاء اللہ غوث قطب ابدال انہاں نال پیار کر کے انہاں نال پیار چھوڑ کے انہاں دی تعلیمات چھوڑ کے مر گئے انہاں نو جویں بھی کر لو اے قرآن تے بے حرمتی کردے رہو اے تست مس نہیں ہون گے حضور دے مساکے اے خاکے بنا دے چلو اے تست مس نہیں ہون گے حضرت دی مقام صحابہ نو بے باک گالیاں دیندے جاؤ اے تست مس نہیں ہون گے حضرت دی مقام اے جو بھی کر لو اے مسلمان نام دے رہ گئے لیکن آ جا مسلمان بن جا اگر ایک شیر کھڑا ہو جاوے ساڑھے دس شیر کھڑے ہو جان 40,000 تے فتح حاصل ہو جاوے حضرت دی مقام آ جا صحابہ والا عزم پیدا کر اہل بیت اطہار والیاں قربانیاں پیدا کر اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دے صحابہ تے اہل بیت والے پیروی دا عزم پیدا کر پھر کی ہوے گا دس ایتر مسلمان کھڑے ہون گے سارے کفر دے اوتے لرزا تاری ہو جائے حضرت دی مقام پھر تیرے تے میرا مقصد کی ہونا چاہیے میری زندگی کا مقصد تیرے دین کی سر فرازی میری زندگی کا مقصد تیرے دین اپنے واسطے کھان والے ہو اپنے آپ نو طاقتور کرن والے ہو کدی نہ کھا کے وی روزہ رکھ وی پڑھ کے وی کدی قرآن دی تلاوت کر کے وی ذرا یہ الفاظ دہرا کے وی بھلا کتنا فرق ہے ایک تیری دنیا دیا غذاواں ایک تیرا دنیا دا اناج جڑا تین بٹ کردا جا رہا ہے تین زیرو کردا جا رہا ہے ایک طرف کلام الہی ہے ایک طرف میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دی سنت دا احیاء ہے جویں جویں بندہ یار دے نقشے قدم تے چلدا جاندا ہے زیرو تو ہیرو بندا جاندا ہے ایک واری ذرا بولتے سی میری زندگی کا مقصد تیرے دین کی سر سر
اشتركوا